جناب دے نال جس موضوع دے اتے گفتگو کرن دا ارادہ رکھنا ہاں اللہ جل شانہ دے فضل و کرم دے نال وہ ہے زکوٰۃ، عشر اور صدقہ فطر۔ انہاں دے چند ضروری مسائل جناب دے سامنے بیان کرنے نے دعا ہے اللہ جل شانہ دی پاک بارگاہ دے اندر کہ اللہ جل جلالہ و اما نوالہ و اتم برہانہ صحیح حق بیان کرن دی تانوں میں نے سنا کے عمل کرن دی توفیق عطا فرماوے۔ دوستان گرامی، جس طرح اللہ رب العالمین مولا نے مسلمانہ دے اتے نماز نو فرض فرمایا، روزہ نو فرض فرمایا، حج نو فرض فرمایا، اسی طرح ہی وحدہ لا شریک مولا نے مسلمانہ دے اتے زکوٰۃ نو بھی فرض فرمایا، بلکہ حدیث مبارکہ دے اندر انج بھی آیا ہے کہ اللہ رب العالمین مولا اس بندے دی نماز، اس بندے دے روزیاں نو، اس بندے دی حج نو قبول نہیں فرماندا جڑا بندہ اللہ رب العالمین مولا دے رستے دے اندر اپنے مال دی زکوٰۃ نہیں ادا کردا۔ ساڈے اس پرفتن دور دے اندر اسیں زکوٰۃ نو چٹی سمجھنے ہاں، زکوٰۃ میں ایک بہت بڑی اپنے واسطے مصیبت سمجھنے ہاں، حالانکہ زکوٰۃ جویں ساڈے تے نماز فرض ہے، اسی طرح اللہ رب العالمین مولا دے دین دے ارکان دے اندروں زکوٰۃ بھی ساڈے تے فرض ہے، اور اس دا ادا کرنا ساڈے تے لازمی ہے، ضروری ہے۔ اس دا انکار کرنے نال بندہ کافر ہو جاندا ہے، اور اس نو ادا نہ کرنے والا بندہ فاسق ہوندا ہے، گناہگار ہوندا ہے۔ تو سانو چاہیے اللہ رب العالمین مولا نے اپنے پاک قرآن دے اندر بھی زکوٰۃ دے بارے سانو تاکید فرمائی، اور سونے پاک مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے فرمان عالی شان بھی اس گل دی سانو تاکید کر دینے کہ اسا اپنے مال دے اندروں اللہ رب العالمین مولا دے رستے دے اندر خرچ کریے، اپنے مال دی زکوٰۃ عطا کریے۔ تو سانو چاہیے اسان اللہ رب العالمین مولا دے فرض نو ادا کردے ہویاں دل دے اندر تنگی بھی نہ لیائیے، اور خوش طبیع دے نال، پیار اور محبت دے نال جو شریعت مطہرہ نے حصہ مقرر فرمایا ہے ساڈے مال دے اندروں سانو او چاہیے ادا کرنا چاہیے۔ دوستو، قرآن اور احادیث مبارکہ پیش کرن تو قبل جناب دے سامنے ایک اور عرض کرنا چاہنا۔ ایک نے حقوق اللہ اور ایک نے حقوق العباد، یعنی ایک اللہ رب العالمین مولا دے حق نے، اور دوسرے بندیاں دے اوتے حق نے۔ بزرگ فرماتے نے کہ زکوٰۃ ایک ایسا اللہ رب العالمین مولا دیا
اللہ رب العالمین مولا دے پاک دین دا ایک ایسا فرض ہے کہ اے حقوق اللہ دے اندر بھی شمار کیتا جاندہ ہے اور حقوق العباد دے اندر بھی شمار کیتا جاندہ ہے۔ حقوق العباد دے اندر اس طرح ہے کہ اللہ رب العالمین مولا نے کسی نو مال دیتا ہے کہ اون دے مال دے اتے محتاجاں دا غریباں دا مسکیناں دا حق رکھیا ہے۔ اللہ رب العالمین مولا نے فرمایا ہے کہ میں تینوں مال دیتا ہے، رزق دیتا ہے کہ تو اپنے اس مال دے اندروں، اپنے اس رزق دے اندروں جڑا میں تینوں عطا کیتا ہے انہاں غریباں مسکیناں تے ماڑیاں دے اندر اس دی زکوٰۃ بھی دے، اس دا صدقہ اور خیرات بھی دے۔ تو معلوم ہویا بندہ مومن جس نو اللہ رب العالمین مولا نے وافر مقدار دے اندر مال دیتا ہے انہوں چاہیے کہ اپنے غریب ہمسایاں دا، رشتہ داراں دا، مسلمان بھراواں دا انہاں دا خیال کردیاں ہویا جو شریعت مطہرہ نے زکوٰۃ دی شکل دے اندر دے مال دے اتے جس چیز یعنی جس مقدار نو معین فرمایا ہے اس نو بھی ادا کرے، اور صدقات و خیرات دی شکل دے اندر بھی اللہ رب العالمین مولا دے عطا کردہ مال دے وچوں لوگاں دے اندر صدقہ و خیرات بھی کرے۔ اللہ رب العالمین مولا نے اپنے پاک قرآن دے اندر بے شمار مقام تے رزق نو اللہ رب العالمین مولا دے رستے دے اندر خرچ کرن دا حکم فرمایا ہے۔ چند ایک مقامات نے میں جناب دے سامنے پیش کرنا، محبت و ذوق نال بولو سبحان اللہ۔ پہلا پارہ سورہ بقرہ دی آیت مبارک اللہ رب العالمین ارشاد فرماندہ ہے، ارشاد باری تعالیٰ فرما وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ۔ پروردگار فرماؤں بے متقی او لوگ نے، متقی اللہ تو ڈرن والے او لوگ نے جنہاں نو اللہ رب العالمین مولا نے رزق دیتا ہے، مال دیتا ہے، وہ اپنا مال اللہ رب العالمین مولا دے رستے دے اندر خرچ کر دینے۔ دوسرے مقام تے وحدہ لا شریک مولا فرمایا خذ من اموالہم صدقاتا تطہرہم وتزکیہم بہا۔ اللہ رب العالمین مولا فرماتا ہے اپنے مالاں نو صدقہ کرو، اپنے مالاں دے وچوں صدقہ کرو، فرمایا اس واسطے کہ تواڈے مال پاک ہو جاون، ستھرے ہو جاون۔ کی مطلب جڑا رب وحدہ لا شریک مولا نے تانوں رزق عطا فرمایا ہے، مال عطا فرمایا وے، اون دے وچوں تسی اللہ رب العالمین مولا دے رستے دے اندر صدقہ کرو گے، خیرات کرو گے، مسکینہ تے ماڑیاں نوں دے اندروں حصہ دیو گے، رب وحدہ لا شریک مولا تواڈے مال نو پاک کر چھڈے گا۔ اگے اللہ رب العالمین مولا نے فرمایا والذین هم للزکاۃ فاعلون۔ رب وحدہ لا شریک مولا فرماندا ہے فلاح پا گئے وہ لوگ، کامیاب ہو گئے لوگ جڑے اللہ رب العالمین مولا دے دیتے ہوئے مال دے اندروں زکاة ادا کر دینی۔ والذین هم للزکاۃ فاعلون، رب العالمین مولا فرماندا ہے فلاح پا گئے وہ لوگ جڑے زکاة ادا کر دینی۔ ایک مقام تے اللہ رب العالمین مولا فرماندا وما انفقتم من شیء فهو یخلفہ وهو خیر الرازقین۔ اللہ رب العالمین مولا فرماندا وے تسی اللہ رب العالمین مولا دے رستے دے اندر خرچ کرو گے، رب وحدہ لا شریک مولا دے رستے دے اندر اپنا رزق خرچ کرو گے، اللہ رب العالمین مولا تواڈے رزق دے اندر ہور برکتاں دے چھڈے گا، تانوں اس جگہ تو رزق عطا کرے گا جتھے تواڈا گمان بھی ہونا۔ واہ خیر الرازقین،
اللہ سارے نالوں بہتر رزق دین والا وے رب وحدہ لا شریک مولا سب نالوں بہتر رزق دین والا وے اگے اللہ رب العالمین مولا فرماندا ہے جڑے اون دے رستے دے اندر خرچ کردے نے انہاں نوں رب وحدہ لا شریک مولا مثال دے کے گل سمجھاندا ہے پروردگار فرماندا ہے مثل الذین ينفقون اموالهم فی سبیل اللہ کمثل حبۃ انبتت سبع سنابل فی کل سنبلۃ مئات حبہ واللہ یضاعف لمن یشاء واللہ واسع علیم۔ رب العالمین مولا فرماندا وے انہاں لوگاں دی مثال میں مثل الذین ينفقون اموالهم فی سبیل اللہ اللہ رب العالمین مولا فرماندا وے جڑے اللہ دے رستے دے اوتے میں اپنا رزق خرچ کردے نے اپنا مال اللہ رب العالمین مولا دے رستے دے اندر خرچ کردے نے رب فرماندا ہے انہاں دی مثال میں کمثل حبۃ انبتت سبع سنابل وحدہ لا شریک مولا فرماندا وے انہاں لوگاں دی مثال میں جویں ایک دانہ زمین دے اندر بیجیا جاندا وے اون دے اندروں 7 بالیاں نکلدیاں نے اون دے اندروں 7 بالیاں نکلدیاں نے تے ہر بالی دے اندر رب وحدہ لا شریک مولا فرماندا ہے اساں 100 دانے پیدا کر دینے ہاں رب وحدہ لا شریک مولا نے دسیا وے اللہ دے رستے دے اندر ایک دانہ خرچ کیتا جاوے رب وحدہ لا شریک مولا اس ایک دے بدلے 7 دنیا عطا کر چھڑدا وے 7 بالیاں نکل دیاں نے اس ایک دانے دے اندروں 7 بوٹے نکل دے نے 7 انج کہہ لو جویں ایک دانہ سٹیا جاوے تے اون دے اندروں 7 شاخاں نکلیاں کنک دے مثال لا لو ایک دانہ سٹیا جاوے اون دے اندروں 7 شاخاں نکلیاں تے ہر شاخ دے اندر اللہ رب العالمین مولا 100 دانے پیدا کر دیندا ہے میرا پروردگار فرماندا ہے اگر جے اللہ چاہے تے ان دے نالوں بھی زیادہ عطا کر دے وے کیوں فرمایا واللہ واسع علیم اللہ بڑا ہی وسعت والا ہے بڑے ہی علم والا ہے ہن سجاں جڑا اللہ رب العالمین مولا دے رستے دے اندر انج اپنے مال نو خرچ کردا ہے رب وحدہ لا شریک مولا دے رزق دے اندر انج وسعت عطا فرما دیندا ہے اگے پروردگار فرماندا الذین ينفقون اموالهم فی سبیل اللہ ثم لا یتبعون ما انفقوا اللہ رب العالمین مولا فرماندا ہے تے جڑے لوگ اللہ دے رستے دے اندر اپنے مال خرچ کر دینے اپنے مال خرچ کر دینے رب وحدہ لا شریک مولا دے رستے دے اندر اپنا مال خرچ کر دینے تے پھر لوگاں دے اوتے اوندا احسان نہیں جتان دے کسی قسم دا احسان نہیں جتان دے اللہ رب العالمین مولا دے رستے دے اندر مال خرچ کرن تو بعد کسی تے احسان بھی نہیں جتاؤں دے تے کسی نو تکلیف بھی نہیں دین دے اذیت بھی نہیں دین دے تکلیف بھی نہیں دین دے اللہ رب العالمین مولا فرماندا وے انہاں لوگاں دے واسطے میں بڑا ثواب رکھیا وے انہاں دے واسطے میں بڑا اجر رکھیا ہے ولا خوف علیہم ولا هم یحزنون انہاں دے واسطے نہ کوئی خوف ہے نہ انہاں نو غم قول معروف ومغفرۃ خیر من صدقات اللہ رب العالمین مولا فرماندا وے انہاں لوگاں دے واسطے میں بخشش بھی انہاں دے واسطے میں بخشش رکھیے انہاں نو میں بخش چھڈیا وے کیوں وہ میرے رستے دے اندر صدقہ خیرات کر دے نے اللہ رب العالمین مولا فرماندا ہے انہاں دے واسطے مغفرت بھی ہے کیوں اس واسطے کہ وہ صدقہ دیندے نے تے صدقہ سب نالوں بہتر ہے اللہ رب العالمین مولا فرماندا ہے میں انہاں نو بخش چھڈیا وے انہاں دے صدقے دی وجہ تو واللہ غنی حلیم بے شک اللہ بڑا ہی حلم والا ہے
ہن سجنا قرآن پاک دیاں آیتاں تے بے شمار نے تیرے سامنے پڑھدا جاواں اللہ رب العالمین مولا دے پاک نبی دا فرمان علی شان تیرے سامنے پیش کرنا وا میرے پاک نبی مصطفیٰ سرکار صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم مسلم شریف دی حدیث مبارکہ وے ان دے نال ملدی جلدی حدیث مبارکہ بخاری شریف دے اندر بھی آئیے باب الزکاة دے اندر یہ حدیث مبارکہ جناب علی آونا دلال والضحا دے مکھ مبارک والے نبی او غمخار نبی سونے نبی نے فرمایا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار اس جناب علی حدیث مبارکہ نو نقل کرنے والے نے حضرت ابو ہریرہ فرما دے نے جڑا بندہ اپنے مال دی زکاة نہیں دیندا چاندی دا مالک ہووے سونے دا مالک ہووے فرمایا جڑا اللہ رب العالمین مولا دے رستے دے اندر اپنے مال دی زکاة نہیں دے گا فرمایا جدو قیامت دا دہاڑ ہوے گا اوندا او سونا تے چاندی او سونا تے چاندی فرمایا او جناب علی پتھر بنائے جاون دے پتھراں وانگو بنا دتے جاون گے انہاں نو جناب علی زمین دے اوتے بچھا دتا جاوے گا انہاں نو گرم کیتا جاوے گا انہاں دے تھلے جہنم دی اگ نو بھڑکایا جاوے گا جہنم دی اگ دے نال لال سرخ ہو جاون گے تے جنہاں دا او مال ہوے گا جنہاں انہاں دی نہ زکاة دتی ہونی ہے نہ عشر دتا ہونا ہے جنہاں انہاں دی زکاة نہیں دتی ہونی میرے پاک نبی نے فرمایا او جدوں لال سرخ ہو جاوے گا سونا تے چاندی انہاں دے نال انہاں دے پاسیاں نو ڈمیا جاوے گا سیکیا جاوے گا انہاں دے پیشانیاں نو یعنی انہاں دے متھیاں نو داغیا جاوے گا انہاں دیاں پیٹھاں نو داغیا جاوے گا او جدوں ٹھنڈے ہو جاون گے پھر انہاں نو گرم کیتا جاوے گا اس طریقے دے نال گرم کر کر کے انہاں دے نال انہاں نو داغیا جاوے گا اگے سونے نبی نے فرمایا جڑا اپنے اونٹاں دی زکاة نہیں دیندا اسے معاشر دا میدان ہوے گا چٹیل میدان ہوے گا اون دے اندر انہاں نو لٹا دتا جاوے گا جنہ جانوراں دی انہیں زکاة نہیں دتی ہونی او اٹھ ہون دے یا گاواں تے مجھاں ہون دیاں یا بکریاں ہون دیاں فرمایا اس میدان دے اندر انہوں لٹا دتا جاوے گا او اٹھ او گاواں تے بکریاں او انہوں اپنے پیران دے نال لتاڑن دیاں اپنے پیران دے نال انہوں مد دیاں ہون گیاں او بکریاں تے گاواں سنگاں والیاں ہون دیاں اپنے سنگاں دے نال انہوں مار دیاں ہون دیاں سونے نے فرمایا انہاں دے اندروں کوئی بھی جانور بغیر سنگاں تو نہیں ہونا نہ کسے دا سنگ ٹوٹیا ہونا ہے انہاں اس بندے نو مارنا میں سنگ بھی مارنے نے اپنے پیران دے نال اپنے کھران دے نال اس بندے نو لتاڑنا ہے میرے پاک نبی فرمایا 50,000 سال دا او دن ہوے گا ایک جماعت گزر جاوے گی تکلیف دیندی دیندی دوجی جماعت آ جاوے گی او جاوے گی تے پہلی آ جاوے گی ایویں بار بار عذاب دتا جاوے گا تے نال آکھیا جاوے گا اے او تہاڈا مال ہے جڑا اللہ رب العالمین مولا نے تانوں دنیا تے دتا سی تسی رب وحدہ لا شریک مولا دے رستے دے اندر ان دی زکاة نہیں سو ادا کر دے اے او تہاڈا مال ہے اوندے جناب علی تساں زکاة نہیں دتی اج اس مال نو تواڈے تے مسلط کیتا گیا وے جڑا تواڈے اوتے جناب علی عذاب بن کے اللہ رب العالمین مولا نے مسلط کر دیتا ہے او سجنا معلوم ہویا اللہ رب العالمین مولا دے رستے دے اندر اس دے دتے ہوئے مال دے اندروں اگر زکاة نہ دتی گئی یو مال کل قیامت والے دہاڑ اے بندے دے واسطے عذاب دا سبب بن جاوے گا او جس مال نو سنبھال کے رکھنے ہاں او جن دے اندر غریباں مسکیناں دا حق کے اسی ادا نہیں کر دے ماڑیاں دا حق کے اسی ادا نہیں کر دے ایو مال ساڑے واسطے کل وبال دا سبب بن جاوے گا ایو مال ہی ساڑی تباہی دا سبب بن جاوے گا حضرت ابو مسعود رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار فرماؤندے نے حدیث مبارکہ میرے پاک نبی دا فرمانے علی شان بیان فرما دیا آپ فرماندے نے قال لما نزلت آیات صدقات اللہ رب العالمین مولا دے پاک نبی دے صحابہ فرماؤندے نے جدوں آیات نازل ہویاں نے صدقے دیاں آیات نازل ہویاں نے رب وحدہ لا شریک مولا نے
نے اے صدقے دی ایت مبارک نازل فرمائی ہے کیڑی؟ فرمایا جدوں اللہ رب العالمین مولا نے اے ایت مبارک نازل فرمائی الذین یلمزون رب وحدہ لا شریک مولا نے فرمایا الذین یلمزون مطوعین من المؤمنین فی الصدقات والذین لا یجدون الا جہدہم. جد رب وحدہ لا شریک مولا نے فرمایا او لوگ جڑے صدقہ دیندے نے اللہ رب العالمین مولا دے رستے دے اندر اپنے مال نو دل کھول کے صدقہ کر دینے، صدقہ خیرات دل کھول کے کر دینے. اللہ رب العالمین مولا دے رستے دے اندر اپنے مال نو دل کھول کے اللہ رب العالمین مولا دے رستے دے خیرات کر دینے، نالے مزدوریاں کر دینے، محنتاں کر دینے تے اللہ دے رستے دے اندر اپنے مال نو صدقہ کر دینے. پروردگار نے فرمایا جڑے انہاں دا مذاق اڑاندے نے، جڑے انہاں دا مذاق اڑاندے نے اللہ انہاں نو بڑی سخت سزا دے گا، انہاں دے واسطے دردناک عذاب تیار کر کے رکھے. فرمایا اے ایت کدوں اتری ہے؟ فرمایا ادوں اتری ہے جدوں جناب علی مسلماناں دے جدوں مسلمان اللہ دے رستے دے اندر اپنا مال خرچ کردے سن تے منافق ویکھ کے انہاں نو مذاق کردے سن، آکھدے سن آ ویکھو لوکاں نو وکھاون واسطے اپنی جناب علی بلے بلے کران واسطے ویکھو اے صدقہ خیرات پہ کردے نے. رب وحدہ لا شریک مولا نے فرمایا نا نا اے تے او نے جڑے محنتاں مزدوریاں کر کے کما کے لیاندے نے میرے رستے دے اتے خرچ کردے نے، جڑے انہاں نو تان کردے نے، جڑے انہاں دا مذاق اڑاندے نے میں رب انہاں نو سخت سزا دیواں گا تے انہاں دے واسطے بڑا ہی سخت عذاب تیار کر رکھیا. حضرت ابو مسعود رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار فرماندے نے جدوں اللہ رب العالمین مولا دا اے فرمان اساں سنیا وے کہ اسی پھر کی کردے سن، اسی کی کردے ساں. آپ فرماندے نے قال کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذا امرنا بالصدقات انطلق احدنا الى السوق فيحامل فيصيب المدة وإن لبعضهم اليوم لما آتى الله. اللہ رب العالمین مولا دے پاک نبی آپ دے صحابی حضرت ابو مسعود انصاری فرماندے نے جدوں اساں سونے تو صدقے دی فضیلت صدقے دا حکم سنیا اے تے فرماندے نے اسی کی کردے ساں اساں بازار چلا جانا، بازار دے اندر چلا جانا، اوتھے جا کے محنت کرنی، مزدوری کرنی، اوتھوں سانو ایک مد ملدا سی، یعنی اوتھوں جڑا اسی کما کے لیاندے ساں او سارے دا سارا ہی اللہ دے راہ تے خرچ کر دیندے ساں. اندازہ لا لو کہ ساڈے بھڑولے بھرے ہوندے نے، ساڈے کول اتنا مال کثرت نال پیا ہوندا ہے کہ اسی کمائیے نہ بھی تے 2 سال بغیر کمائے تو ساڈے گزر جاواں، لیکن پھر بھی اسی اللہ دے رستے تے صدقہ خیرات کرن لگیاں سانو مصیبت پہ جاندی ہے. تے نبی دے یار حضرت ابو مسعود انصاری فرماندے نے اساں جانا بازار دے اندر دیہاڑی کرنی تے دیہاڑی دے جیڑی رقم ملنی، جیڑے پیسے ملنے دیہاڑی دے اون دے وچوں گھر جوگے نہ رکھنے بلکہ سارے دے سارے اللہ دے راہ دے ون چھوڑے. ذکر بولو سبحان. آپ فرماتے ہیں اساں سارے دے سارے اللہ رب العالمین مولا دے رستے دے اتے اپنے او پیسے جڑے اساں محنت کر کے مزدوری کر کے اساں لیاں دے ساں او پیسے اساں سارے دے سارے اللہ رب العالمین مولا دے رستے دے اتے خرچ کر دینے. تو اس واسطے سجنا اللہ رب العالمین مولا نے تینوں مینوں جڑا رزق عطا فرمایا ہے اس دے اندر غریباں محتاجہ مسکیناں دا حصہ عشر اور زکات دی شکل دے اندر ہے. وہ سانو چاہیے کہ اسی اپنے اس رزق دے اندروں اپنے مال نو پاک کرن دے واسطے اس رزق دے اندروں جڑا غریباں مسکیناں دا حصہ ہے وہ اسی ادا کریے.
لیکن ساڈی بدبختی کہہ لو، بدبختی ہی کہاں گا کہ اساں اللہ رب العالمین مولا دے رستے دے اندر اگر کوئی چیز پہلی گل ہے خرچ کرنا گوارا نہیں کر دے. اگر اللہ رب العالمین مولا دے رستے دے اندر سانو کوئی خرچ کرنا ہی پہ جاوے، کسے مجبوری دے تحت خرچ کرنا ہی پہ جاوے، تے پھر ساری کوشش ہوندی ہے اسی او چیز اللہ دے راہ تے ونڈیے جیڑی ساڈے والوں بیکار ہوئے، یعنی جیڑی ایڈی قیمتی نہ ہوئے وہ اسی اللہ رب العالمین مولا دے رستے تے ونڈ دینے. بعد بیلیاں دی عادت ہوندی ہے نا بھائی جیڑی چیز دیکھیا بھائی گھٹ قیمت دی ہے آکھیا چلو یار اللہ دے نا تے ونڈ دینے ہیں. کئیاں دے کولو کوئی اگر فرد مال کوئی چیز دکاندار کولو یا کسی کولو کوئی چیز جا کے خریدے نا تے اگلا چیز ناقص دے دے. ساڈی عقل ہے، اپنی عقل دے اتے اسی غور کریے کہ اسی کی جملے بول دے پے انہیں. اگلا کوئی چیز مٹھی دے دے نا تے اسی انہوں آنے یار میں تیرے کو اللہ واسطے لیندا پیا بے کی مطلب لین والے دے ذہن وچ بھی یہی ہوندی ہے بھئی اللہ واسطے والی جڑی چیز ہوندی ہے او جناب علی بیکار ہی ہوندی ہے. نہ سجنا بلکہ مومن دا حق اے بندا ہے، مسلمان دا حق اے بندا ہے کہ جدوں اللہ رب العالمین مولا دے رستے دے اندر کوئی چیز ونڈنی ہوئے، صدقہ خیرات کرنا ہوئے، اللہ رب العالمین مولا دے رستے دے اندر چیز دینی ہوئے تے افضل تے اعلیٰ دینی چاہیے، چنگی چیز دینی چاہیے. ہاں جی چنگی چیز دینی چاہیے. اسی آج کل ایک اور طریقہ پھڑیا ہوا ہے، ماہ رمضان المبارک دے آخری دنوں دے اندر اسی آنے یار جڑے ساڈے ٹر گئے نے اسی انہاں دے کپڑے انہاں دے اصال ثواب دینے ہاں، ختم شریف پڑھا کے کپڑے دینے ہاں تے او کپڑے دینے ساڈا ثواب دا کام ہے، نیکی دا کام ہے، او نفلی عبادت دے اندر شمار کیتا جاندا ہے. دینے چاہی دینے، میں نہیں آندا بھی نہ دیو، دینے چاہی دینے. لیکن پہلی گل تے اگلا مسئلہ بعد وچ کرنا، دینے چاہی دینے تے دینے اگاں کنوں نے اے بھی سانو خیال کرنا چاہیے. اپنا رزق اسی جڑا دیندے پیاں اللہ رب العالمین مولا دے رستے تے خرچ کردے پیاں، اگر اساں کسے گناہ کرن والے نو دتا تے اون دی گناہ کرن دے اندر او حمایت تے مدد بننی ہے تے جڑا او گناہ کرے گا سارے دتے ہوئے رزق دے نال اس گناہ دے اندر اسی بھی ملوث ہوواں. اپنا رزق اللہ رب العالمین مولا دے رستے تے خرچ کرن لگیاں کچھ غور کیتا کرو کہ اسی جڑا اے رزق اللہ دے رستے تے خرچ کر دے پیاں، اے جس بندے نو دیندے پیاں اے بندہ اس ساڈے دتے ہوئے مال دے نال کوئی اللہ رب العالمین مولا دے دین دے خلاف کام تے نہیں کردا. مثال دینا، اگر تسی کسے نو دیو پیسے دیو تے اگلا نشئی ہوئے نشے تے لا دے تے اے تساں انہوں نشہ کرن دے اندر امداد دینی ہے، ان دے وچ تساں برابر دے شریک ہوو گے. تانوں جو یقین ہے کہ اے نشئی ہے یا مثال دے طور تے تساں انہوں دیو پیسے بھئی یار آ تینوں اسی اللہ دے نام تے دینے ہاں، صدقہ خیرات کرنے ہاں، تے اگلا بندہ تواڈے کول پیسے لے کے تے جناب علی فلماں تے ڈرامے والے پاسے لا دے تے تساں اے نہ سمجھا جے کہ سانو ثواب ہوے گا. جے تانوں پتہ ہے کہ یہ بندہ انج دا ہی ہے اونوں نہ دیو. ویکھو جنوں دیندے پے جے او نمازی ہے، او پرہیزگار ہے، وہ اللہ رب العالمین مولا دے فرض پورے کرنے والا ہے، پھر انج دے بندے نو دیو گے تے اللہ رب العالمین مولا تانوں دورے درجے عطا فرما دے گا، دورے بدلے اللہ رب العالمین مولا تانوں عطا کر چھڈے گا. اور اسی اگر جے دئیے ہی پہلی گل والے پاسے لوٹ کے آنا، اگر جی اللہ رب العالمین مولا دے رستے دے اندر انج نفلی عبادت یعنی اپنے ٹر جان والے واسطے اصال ثواب کرن واسطے دینا ہی ہے تے بھائی میرے اللہ رب العالمین مولا دے رستے دے اندر اے نہ سوچیا کر کم از کم انج دے اللہ رب العالمین مولا دے رستے دے اتے اینا کو مال خرچ کر لیا کر جنہ کو اپنے اتے خرچ کرن دی سوچ رکھنا ہے. مثال بنی ہوئی ہے نا کسی بزرگ دے کول اللہ والا دیاں گلاں ہوندیاں نے، راز دیاں گلاں ہوندیاں نے، کسی بزرگ دے کول کو بندہ گیا مرید ہون واسطے تے انہیں جا کے آکھیا بھی حضور میں مرید ہون واسطے آیا. آپ نے فرمایا بھی کرنے ہیں مرید. انہیں آکھا جی لیکن ایک میری عرض ہے
آپ نے فرمایا کہ اکھے حضور کوئی نصیحت کرو، کوئی نصیحت ہی کرو۔ آپ نے فرمایا یار اللہ رب العالمین مولا نو، اللہ رب العالمین مولا نو آپ تو افضل تے اعلیٰ سمجھی، تے افضل تے اعلیٰ نہ سمجھے تے آپ جہا سمجھے۔ صدقے دی گل اگے چھڑی کھڑی سی، اللہ رب العالمین مولا دے رستے دے اندر مال خرچ کرن دی گل چھڑی کھڑی سی، تے او بندے نے سوال کیتا حضور کو نصیحت کرو۔ آپ نے فرمایا نصیحت اے وے کہ اللہ رب العالمین مولا نو آپ تو افضل تے اعلیٰ سمجھی، جے آپ تو افضل تے اعلیٰ نہ سمجھے تے آپ جہا سمجھی۔ انہیں خلو جی شرک ہو گیا، رب نو اپنے جہا سمجھنا ہے تے شرک بن گیا، اللہ تے افضل و اعلیٰ ہے۔ لیکن ہن بزرگاں دی مثال دیون دا کوئی ہو رہی راز سی۔ خیر آپ نے فرمایا رزق روٹی دیتی، فرمایا جا بیلیا روٹی کھا، تے اس تو بعد جی میں تیرے ارادہ چلا جاویں۔ وہ چلا گیا، کھانا کھان لگیا۔ ایک فقیر نے آن کے سوال کیتا، ایک سائل نے آن کے سوال کیتا یار بھکھا ماں کوئی اللہ رب العالمین مولا دے رستے تے مینوں عطا کیتا جاوے۔ ان دے ان کول 2 روٹیاں سن، نال گوشت دا سالن بھی سی تے نال دال دا سالن بھی سی۔ انہیں جی نگاہ ماری، انہیں کہا چلو دال تے 1 روٹی فقیر نو تا دیتی تے گوشت 1 روٹی آدھ جوگی رکھ لئی۔ کھا کے آندا یار ایڈا کو اللہ دا پیارا لگدا نہیں، گلاں اندیاں وچوں میں شرک دی بو آندی ہے، چلو پھر بھی جاندا ہوا سلام کردا جانا۔ گیا جا کے سلام لیا، آندا حضور کوئی نصیحت ہی کر دیو۔ آپ نے فرمایا پہلی جڑی کیتی ہے اون دے تے عمل نہیں کیتا ہی، دوسری تینوں کی کراں؟ انہیں آکھا جی کی؟ آپ نے فرمایا تینوں آکھیا سی اللہ رب العالمین مولا نو آپ تو اعلیٰ و افضل سمجھی، تے تو جے افضل و اعلیٰ نہ سمجھے تے آپ جہا سمجھ لویں، تے تو اندے اتے تے عمل کیتا نہیں، تو تے اللہ نو آپ تو بھی معاذ اللہ ماڑا سمجھا۔ انہیں آخا جی میں سمجھا نہیں۔ آپ نے فرمایا جے آپ تو اللہ رب العالمین مولا نو افضل تے اعلیٰ سمجھ دیوں تے جس بندے نے اللہ دے نام دا سوال کیتا ہے گوشت والی روٹی چوک کے انہوں دے دیں دے۔ بھئی آپ تو اللہ نو افضل و اعلیٰ سمجھ دیو تے جن نے تینو اللہ دے نام تے سوال کیتا ہے آن دیو میں ادنا ہاں، جن دے نام تے سوال کیتا ہے وہ اعلیٰ ہے تے میرے کول جڑی اعلیٰ چیز ہے میں اعلیٰ دے نام تے اوہیو دینا۔ تے جے چلو اعلیٰ نہیں سمجھیا سی تے آپ جہا سمجھ دیو تے آن دیو او سوال کرن والے آجا بہ جا یار دال تے گوشت رلا کے ممی کھا لینا تے تم ہی کھا لینا۔ تے جے توں دال سائل واسطے تے گوشت اپنے واسطے فساد کیتا ہی تے اے تیرے نفس نے تینوں دسیا ہے کہ توں چنگا ہے او ماڑا ہے تے اونوں تو ماڑا تا سمجھائے ہو تے اللہ رب العالمین مولا او پاویں گو ماڑا ہی سی پر انہیں سوال تے رب دے نام دا کیتا سی۔ تے اسی اللہ رب العالمین ساڈی بھی یہی گل ہے، رب دے راہ تے کوئی چیز دینی ہوے اپنے واسطے کپڑے خریدنے ہومن تے اسی آکھنے ہیں کوئی چنگا جا سوٹ دکھا یار اون دے 2000 بھی مانگ لوے تے اسی دے دینے ہیں تے جڑے اسا ختم شریف واسطے رکھنے ہومن دکان تو نہیں لینے ہوندے اوئے تو پھیری والے کو لینے نے انہیں ہوندا منگنا ہوندا 500 اسی آنے چوکھے نے یار بابے دے ختم وچ رکھنے نے 400 ہی بڑا ہی اپنے واسطے اسی 2000 والا پسند کران گے بابے دے ختم واسطے 400 والا مڑ اسی جناب علی آکھدے اسی تا ختم دیوان ہے ابے دے کپڑے بھی دینے ہاں اماں دے کپڑے بھی دینے ہاں۔ اور یہ بھائی ایک نفلی عبادت ہے ضرور ہے اللہ رب العالمین مولا اندا ثواب ضرور دیندا ہے ثواب اجر ضرور دیندا ہے مرن والے نو اسالے ثواب کیتا جاوے اللہ رب العالمین مولا اون دی بخشش اور رہائی ضرور کردا ہے لیکن یاد رکھیا جے زکات عشر وہ تواڈے اتے میرے اتے فرض ہے واجب ہے اون دا ادا کرنا۔ اگر اسی کپڑے نہ دیاں گے مرن والے دے سالے ثواب واسطے سانو پکڑ نہیں ہونی لیکن اگر عشر تے زکات ادا نہ کیتا پھر سانو پکڑ ہونی۔ اس واسطے سانو انہاں چیزاں دے اتے خاص توجہ دینی چاہیے غور کرنا چاہیے۔ عشر اگر فصل پک دیے بارش دے پانی نال یا دریا دے پانی دے نال تے پھر اون دے وچ شریعت نے 10واں حصہ رکھیا ہے یعنی 10 مناں دے مگروں 1 من تساں غریباں مسکیناں محتاجاں نوں دینا ہے۔ اگر جے تساں پانی خرید کے لاندے ہو جویں نہر دا پانی یا پانی تسی
ट्यूबवैल का लाते जे जिमें तेल वगैरह ते फिर शरीयत मुतारा ने 20 मणा मगरू एक मन मुकर्रर किया है। तो अल्लाह रब्बुल आलमीन मौला के रस्ते के अंदर अगर अपने फसल का उशर दिता जाए तो रब फरमांदा मैं तुहाडे माल दे विच बरकत पा देना, उन्होंने वधा छड्डना वा, उनके अंदर बरकत और वुसात कर देना, उन्होंने बढ़ा देना वा। तो जदों अल्लाह रब्बुल आलमीन मौला फरमावे मैं वधा देना वा तो शैतान साढ़े ज़हन च पावे कि घट जाता है, लो जी साड़ी होनी है 100 मन तो 5 मन के विचों गई, शैतान आखना 5 मन घट गई। रब फरमांदा है जेड़े पिछा तेरे 100 के विचों 5 देवेंदा, पिछा बचन दे 95 तो वह 95 के विच मैं इंज बरकत पावांगा कि तू सारा साल खांदा रवी, तेरे घर के अंदरों ना दाने मुकणगे ते ना पैसा ते दौलत मुकेगी। तो जे असी आख्या भी 100 का 100 ही रखना है तो फिर पता ही नहीं लगता 6 महीनों बाद दाने मुक जाते हैं। असी रोने भी यार 100 रखिया असी किधर गया। असल विचली गल जिहड़ी है उन्होंने असी नहीं समझते कि असल विचली गल तो यह वे कि असी अल्लाह का आख्या नहीं मन्निया, रब का फरमाने आली शान नहीं मन्निया, जिंदी वजह तो ये नहुसत पई है कि साडे रिज़्क दे अंदरों बरकत उठ गई। और अज असी बजुर्ग फरमाते ने, अज असी खुश होने, असी आने बाबे की कणक होंदी सी यार 20 मन 10 मन, मेरी हो गई है 50 मन, मैं बाबे नालों चंगा वां। ते कदे गौर कीता ही बाबा अगर 10 मन या 15 मन चुकदा सी ते सारी दी सारी चुक के घरी लै आंदा सी। तू 50 मन चुकना है, हिसाब कर लै, तैनूं 10 मन भी नहीं बचदे। हिसाब कर लै, तैनूं 10 मन भी नहीं बचते। जिहड़ा बाबा 10 दे 10 घरी चुक के लै आंदा सी, तैनूं 10 दे 10 भी नहीं बचते, 10 मणा नालों भी घट बचते ने। ते जे बाबा अल्लाह रब्बुल आलमीन मौला दा सबर ते शुक्र करदा सी ते तेरे उन्हां 10 मणा दे नाल साल गुजर जांदा सी, बाबे दा उन्हां 10 मणा दे नाल बाबे दा साल गुजर जांदा सी ते तेरा हुण 100 मण नाल भी साल नहीं गुजरदा। इस वास्ते सानू चाहिए अपने फसल के अंदरों उशर जड़ा है शरा शरीफ ने जो मुकर्रर फरमाया है उन्होंने अदा करिए। और इस तरह नहीं उशर मस्जिद वो गरीबों ते मस्कीनां दा हक है, वो उधर ही अदा होंदा है, मस्जिद वास्ते नहीं। हाँ मदरसे दे अंदर वो भी हीला करके अगर इमामा ने उलमा ने उनकी इजाज़त दी है, वो भी हीला करके अगर दिते जावन, लेकिन उनके अंदर भी अगर हीले दे अंदर भी बुरी नीयत आ जाए फिर हीला भी इमामा ने जायज़ नहीं लिखा। बुरी नीयत आ जाए यानी एक तीर दे नाल जिवें असीं आने 2 शिकार मारन वाली गल आ जाए ना तो फिर हीला भी बुजुर्गों ने फरमाया नहीं। यानी अगां जरूरत होवे तो तुसा उन्होंने बगैर किसी मजबूरी तो बगैर किसी मजबूरी ते दबाव तो देवो, फिर हीला करके तुसी उन्होंने दे सकते जे। तो जे अगर मजबूरी कोई होर होवे तो तुसी हीला करके ओहो ही हिस्सा उन्होंने उशर दा उन्होंने दे देवो भी यार इनू अगे पिछे देने तो है ही नहीं, लेकिन हीला करके असी ये उशर जड़ा इनू दे दईए फिर वो भी जायज़ नहीं। फिर नहीं अगर कोई उज़र होवे शरई उज़र होवे तो उनके तहत हीला करके फिर तुसी दे सकते जी। इवें बकरियां दे उत्ते भी उठां दे उत्ते भी यानी सारे माल दे उत्ते ज़कात है तो वो सानू अदा करनी चाहिए। अगर बंदा पैसों के उत्ते ज़कात जिमें उशर का हिसाब है ना 20वां हिस्सा, इवें पैसों का भी इो हिसाब है। 100 रुपये के उत्ते 5 रुपये ज़कात आते हैं। 100 रुपये उत्ते किन्ने 5 रुपये ज़कात बनती है। तो ये सानू यानी अगर हिसाब बंदे नूं आप कर लेना चाहिए कि 100 के उत्ते 5 रुपये एडी कोई औकात नहीं रखते। अगर साल भर असां अपने पैसों नूं रखिया है तो उन्हां दा हिसाब ला के वो सानू उस जड़ी उनकी ज़कात बनती है वो गरीबां नूं मोहताजां नूं माड़ियां नूं देनी चाहिए। अगर
اٹھ پنجاں تو کم نے، یعنی مقدار شرعی اعتبار نال دسدا پیا، پنجاں تو اٹھ کم نے، پھر انہاں دے اتے زکوٰۃ نہیں پوے گی۔ کم اٹھ نے 100 تو اٹھ گھٹ نے تعداد 100 تو گھٹ نے، انہاں دے اتے پھر زکوٰۃ نہیں آوے گی۔ اون دے واسطے بزرگاں فرمایا ہے پھر ہن اس اٹھ دی قیمت یعنی 1 2 4 5 1 2 3 4 تک نے، انہاں دی قیمت دا اندازہ لایا جاوے، جننے پیسے بنتے ہیں پھر انہاں دے وچوں یعنی پیسیاں دے وچوں رقم دے لحاظ نال جڑا ہے انہاں دی زکوٰۃ ادا کیتی جاوے گی۔ اگر جے 5 اٹھاں تو 9 اٹھاں تک نے تے پھر انہاں دی زکوٰۃ 1 بکری بنے گی۔ سال پورا بندے دے کول 5 اٹھاں تو لے کے 9 اٹھاں دی تعداد رہیے، پھر ان دے واسطے سال بعد اٹھاں دی زکوٰۃ 1 بکری بنے دی۔ اگر 10 تو 14 تک نے تے 2 بکریاں بنن دیاں، ادو زیادہ پھر ہے ہی کسی کول نہیں۔ اسی طریقے دے نال مجھاں تے گاواں دی زکوٰۃ دا بھی یہی حکم ہے بھئی جی اگر 30 تو 39 تک نے، 30 گاواں تو اتے 39 تک نے تے مڑ انہاں دے واسطے حکم اے وے کہ سال بعد 1 وچھا یا وچھی جڑی ہے انہاں دی زکوٰۃ بنے دی، یعنی 1 سال دا وچھا یا وچھی انہاں دی زکوٰۃ بنے دی۔ تے اگر ایویں بھیڈاں تے بکریاں دی مقدار دسیے 40 تو 59 تک نے، فرمایا انہاں دے واسطے نہ اگے بکریاں دی زکوٰۃ دے بارے فرمایا اگر 40 تو 120 تک نے، 40 تو 120 تک بکریاں نے تے انہاں دی زکوٰۃ 1 بکری بندی ہے۔ ادو زیادہ پھر دسن دی مزید ضرورت ہی نہیں۔ اگر جے ادو کم نے تو بزرگاں فرمایا اگر جے ادو کم نے پھر انہاں دے پیسیاں دا یعنی اندازہ لایا جاوے۔ اگر مثال دے طور تے کسی بندے دے کول 2 4 5 مجھاں نے، وہ انہاں دا اندازہ لاوے، اندیاں وہ 4 لاکھ دیاں بندیاں نے، اندیاں وہ 2 لاکھ دیاں بندیاں نے، وہ 2 لاکھ دے حساب نال جڑی انہاں نوں زکوٰۃ پیسیاں دے حساب نال بنے دی وہ انہوں ادا کرنی چاہیے۔ تو اس واسطے یہ اپنے مال نو اساں پاک و صاف کرنا ہے تے اون دے واسطے اللہ رب العالمین مولا دا اے فرض ہے، یہ سانو ادا کرنا چاہیے۔ آخر دے اندر ایک روایت ایک گل بیان کر کے جناب تو اجازت چاہنا، محبت و ذوق نال بولو سبحان اللہ۔ اس گلوں تو میں سنیے اور خود اندازہ لائیے کہ جڑے مولوی پیر یہ گل کرتے ہیں بھائی تینوں جناب ڈرن دی لوڑ کونی، تو حضور دا امتی ہے، وہ تیرے سجن نہیں، وہ تیرے دشمن نہیں، تو سمجھے کہ میرے سجن نے، مینوں آندے پے مینوں کوئی کام کرن دی لوڑ ہی کونی، نیکی کرن دی لوڑ ہی کونی، میں حضور دا امتی ہاں، لجنت میں نہیں جانا تے ہور کنے جانا ہے۔ یہ تیرے نفس نو انہاں راضی کر دیتا ہے، لیکن حقیقت یہ نہیں، وہ تیرے نال دوستی نہیں پہ کر دے۔ سیانے آخدے نے وہ دوستی دے روپ دے اندر تیرے دشمن نے۔ تو تم ہی نفس مگر لگتے آنا لو جی مولوی صاحب آکھیا لا میں ایک کری مسیتے گیا سا میں بخشا گیا، یہ جھوٹیاں آرزواں تے جھوٹیاں تمنا لے کے نہ بیٹھ۔ اب واقعہ سنے گا تے تینوں میں پتہ لگے گا جڑا اللہ تے اللہ دے رسول دا اللہ تے اللہ دے رسول دا حکم نہیں ماندا نا، اللہ تے اللہ دے رسول دا حکم دا منکر ہوندا ہے نا، او نبی پاک دے مگر کھلو کے مسجد نبوی دے اندر نماز پڑھن والا بندہ بھی ہوئے تے اون دے بھی اللہ عمل ضائع کر چھڑدا ہے۔ صحابی رسول ہوئے، درجہ صحابی رسول دا رکھدا ہوئے تے اللہ دے رسول دے حکم دے خلاف کرے، رب تے رب دا رسول دا ایک حکم نہ مننے، باقی سارے کردہ ہوئے، ایک حکم نہ مندا ہوئے تے اللہ تے اللہ دا رسول ہوندے تو اپنا رخ مبارک پھیر لیندے نے۔ محبت نال بولو خان سبحان اللہ۔ میرے نبی پاک سرکار دا غلام، نبی پاک سرکار دے پیچھے نمازاں پڑھن والا ہے، ثعلبہ بن حاطب ہوندا نام ہے۔ نماز پڑھدا سونے دے نال مسجد نبوی شریف دے اندر، لیکن نماز جماعت تو پہلے پڑھ کے چلا جاتا ہے اور نماز پڑھ کے جلدی جلدی نماز پڑھ کے تے نکل جاتا ہے۔ سونے بھی ویکھ دے سن تے صحابہ نے بھی ویکھیا، صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ یہ تہاڈا غلام ہے، یہ جلدی نال نماز پڑھ کے چلا جاتا ہے،
جماعت نال بھی نہیں پڑھتا، تو جو ہی سلام پھیرتا ہے بیٹھ کے اللہ دا ذکر بھی نہیں کرتا، فوراً نکل جاتا ہے۔ میرے نبی نے فرمایا پوچھنے آندے کو جانن والے غیب دان نبی نے فرمایا صحابہ نو پوچھنے پوچھا، فرمایا سالبہ کی گل ہے یار، کیوں جلدی چلا جانا ہے؟ ہاتھ بن کے عرض کرتا ہے سونیا اسی گھر دے اندر دو جیاں، میں میری گھر والی ہے، ساڈے کول اکو چادر ہے، ساڈے کول اکو چادر ہے، تے جدوں اذان آندی ہے تے میں اس چادر نو لے کے مسجد دے اندر آ جانا، ان دے نال اپنا جسم کج کے نماز پڑھنا وا، تے تاں جلدی نال نماز پڑھنا کہ گھر والی نے بھی نماز پڑھنی ہوندی ہے، میں واپس جا کے اپنی گھر والی نو اے چادر دینا تے او اس چادر دے نال اپنا ستر کج کے نماز ادا کر دی۔ سونے نے فرمایا اچھا جی حضور۔ چند دن پھر گزرے تے سونے دی بارگاہ دے اندر عرض کردا ہے سونیا اللہ دی بارگاہ دے اندر سوال ہی کرو چاہ کہ رب وحدہ لا شریک مولا مینو مال عطا کر دے۔ میرے نبی نے فرمایا میرے سالبہ بہتر ہے اس حالت دے اندر رہ تیرے واسطے بہتر ہے۔ وہ عرض کردا ہے نہیں سونیا تسی رب کولو منگو تے رب دیوے نہ، یہ ہو ہی نہیں سکتا، میرے واسطے اللہ دی بارگاہ دے اندر سوال کرو۔ جدوں یہ سالبہ نامی بندے نے بار بار سوال کیتا ہے، میرے تے تیرے پاک نبی نے اپنے ید اللہ والے گورے گورے ہاتھ انج اللہ رب العالمین مولا دی بارگاہ دے اندر اٹھائے نے، رب وحدہ لا شریک مولا دے کولوں سوال کیتا ہے، عرض کر دینے یا مولا اس سالبہ نو مال عطا کر چھڑ۔ نال میرے نبی نے فرمایا او میرے غلامہ او سالبہ دس کیڑا مال پسند ہی؟ عرض کرتا ہے سونیا مینو بھیڈاں تے بکریاں بہت زیادہ پسند نے، میں چاہنا وا اللہ رب العالمین مولا مینو بکریاں عطا فرما دے وے۔ میرے نبی نے انج اللہ دی بارگاہ دے اندر دعا منگ کے سوال کیتا وے، عرض کیتی یا مولا اس سالبہ نو بھیڈاں عطا فرما چھڑ، بکریاں مال عطا کر چھڑ۔ انج ہاتھ چک کے دعا کیتی ہے، رب وحدہ لا شریک مولا نے قبول فرمائیے۔ صحابہ فرماندے نے اساں ویکھیا وے اونیاں لوگاں دیاں بکریاں سالاں دے اندر ودیاں سن جنیاں سال بعدیاں مہینیاں اندر ود گئیاں نے، مال اینا زیادہ ود گیا ہے، چاند مہینیاں دے وچ تھوڑے دناں دے اندر اینا مال زیادہ ود گیا وے۔ مدینے شہر دے اندر سال بعد مال تنگ ہو گیا وے، جگہ تنگ ہو گئی ہے، جڑے مکان دے اندر رہندا سی او مکان چھوٹا ہو گیا وے، بکریاں زیادہ ہو گئیاں نے۔ صحابہ فرماندے نے سالبہ نے جناب علیو مدینے شہر دے اندروں کوچ کیتا وے تے مدینے شہر دے باہر دے پاسے جا کے ڈیرا لا لیا وے، باہر دے پاسے یعنی اگے درمیان دے اندر رہندا سی، ہن باہر کسے نکر تے جا کے گھر بنا لیا وے تے آن کے پہلے 5 وقتی نماز پڑھدا ہوندا سی۔ بکریاں جدوں ود گئیاں نے بس فجر دی تے عشاء دی آ کے سونے دے نال نماز پڑھنی ہے، باقی دیاں 12 ہی پڑھ لینیاں نے، فجر دی عشاء دی پڑھنی ہے۔ ہن آن کے جدوں نماز پڑھنی ہے پھر بکریاں ہور زیادہ ود گئیاں نے، مدینے دے شہر دے لوگ تنگ آ گئے نے، کسے دا اجاڑا کر دیاں نے، کسے دے گھراں دے اندر وڑ جاندیاں نے۔ سالبہ سوچدا ہے کیوں نہ ہووے بکریاں نو لے کے جنگل دے اندر چلا جانا وا، جدوں جنگل دے اندر چلا گیا وے اوتھے جا کے جگہ بنا لیے، بکریاں اوتھے رکھن لگ پیا وے۔ پہلے 5 وقتی پڑھدا سی، پھر 2 نمازاں پڑھدا سی صبح تے شام دیاں، جدوں جنگل دے اندر چلا گیا وے 8 دناں بعد کو جمعی مسجد نبوی دے اندر ادا کردا سی، باقی دیاں سعادتاں تو معروم رہ گیا وے۔ مسجد نبوی دے اندر جڑیاں اللہ دیاں رحمتاں ہوندیاں سن او مال زیادہ دی وجہ تو نہ تو معروم رہ گیا وے۔ بار جناب علی 8 دناں بعد آن کے جمعہ ادا کرنا ہے، جدوں آیاتاں زکات دیاں اتریاں نے میرے نبی نے صحابہ نو زکات دا حکم دیتا وے، صحابہ نے آن کے زکات پیش کی تھی۔ میرے سونے نے فرمایا جاؤ سالبہ نو بھی جا کے میرا پیغام دے وہ تیریاں بکریاں دے اندروں جڑی زکات بن دیئے او زکات قریبا مسکینہ دا حق کے انہوں ادا کر۔ جدوں جا کے نبی پاک سرکار دے قاصد نے پیغام دیتا ہے، ہن انہیں جدوں پیغام سنیا ہے سوچن لگ پیا وے اتنیاں بکریاں نے میرے کول، انہاں دے اندروں تے
اینیاں بکریاں جڑیاں نے زکات دے اندر جاون دیاں سوچ سوچ کے آون والے قاصد نو کہندا ہے، اس قاصد نو کہندا ہے اے تے ایک قسم دا توان ہے، اے تے ایک قسم دا ٹیکس ہے، اے تے تسی میرے کولو ٹیکس لین آ گئے جی، جاؤ میں اندے اوتے سوچاں گا تے پھر آواں گا، سوچاں گا پھر آواں گا۔ قاصد واپس پلٹ گیا ہے، سونے دی بارگاہ دے اندر جا کے عرض کردا ہے سونیا سالبہ نے زکات تو انکار کر دیتا ہے، انکار کیتا ہے۔ بندے دا نفس ہے نا، تانوں پہلے پیانا نفس بندے دا بندے دے کولوں شیطان نال بیٹھا ہے نا، وہ بندے نے فران ہے دنیا دا مال ہے تے کمائی دے اوتے اللہ رب العالمین مولا اگر چاہے تے بغیر بندے دی محنت تو بھی عطا کر دے، اون دے اگے کوئی مشکل نہیں، اون دے اگے کوئی مشکل نہیں، لیکن انہیں بندے دی محنت دے اوتے کیوں رکھا ہے؟ ان دے وچ ایک راز اے بھی ہے کہ محنت مشقت کر کے تے اس تو بعد تے بندہ آکھے بھی یار میں تے محنت نال کمایا ہے تے اینوں ہن اللہ دے رستے تے میں دیواں گا تے رب دا منکر ہو جاوے گا، تے جڑا آکھے دا پاویں محنت میری سی پر رحمت رب دی سی، محنت تے میری سی پر رحمت رب دی سی، میں محنت تھوڑی کیتی ہے اللہ نے عطا ڈھیر کیتا ہے تے ہن میں اون دے رستے دے اندروں جڑا حصہ بندا دے چھڈاں تاکہ اللہ ان دے وچ برکت پا دے۔ ان سال با کہندا ہے میں اینی محنت کیتی ہے، میں محنت کر کے انیاں بکریاں بنائیاں نے، وہ اندر شیطان تے نفس نے آن کے گل پائی میں اینی محنت کیتی ہے تے یہ ایک قسم دا ٹیکس بنتا ہے، بکریاں بھی میریاں، پالیاں بھی میں، سانبیاں بھی میں، محنت بھی میں کیتی تے ہن میں ایندے تو اللہ دے راہ تے غریباں مسکیناں نو ونڈا لے یار ایک گل ہے۔ اے جدوں گل آئی نا ذہن تے نبی دے آن والے قاصد نو واپس بھیج دیتا، جا کے سونے دی بارگاہ دے اندر قاصد عرض کیتی سونیا سالبہ بن حاتب نے انکار کر دیتا ہے، فرمایا میں کہندا سا سالبہ مال نہ منگی، اون دے مال نے انہوں تباہ تے برباد کر دیتا۔ کچھ دنوں تو بعد سالبہ دے دل دے اندر خیال آیا بھئی یار میں تے نبی پاک سرکار نو ناراض کر دیتا، گل جدو پہنچی نا بھی نبی پاک سرکار نے فرمایا ان دے مال نے انہوں ہلاک کر دیتا، تے اے مال دنیا دا مال اے جدوں بھی ہلاک کر دے بندے نو یہی تباہ کر دے، ہاں جی اے مال بندے نو انج تباہ و برباد کردا ہے، بندے نو نشے تے لاوے تے مال، بندے نو زنا تے لاوے تے مال، بندے نو چوری تے لاوے تے مال، بندے نو بدکاری تے لاوے تے مال، اے دنیا دا مال ہے، دنیا ہی نام مراد ہے جڑی بندے نو نہ دنیا جوگا رہن دیندی ہے تے بندے دی قبر تے حشر بھی تباہ کر دیندی ہے، او بندے ہی کامیاب رہندے نے، قبر تے حشر بھی انہاں بندیاں دی اللہ تے افضل رہ جاندی ہے جڑے دنیا نو اگے نہیں کر دے بلکہ دین نو اگے رکھ دے۔ ہاں جی خیر شیر پڑھاں دے وقت کافی لگ جاوے، گل مکائیے۔ ہن جدوں میرے سونے پاک نبی دا پیغام پہنچانا کہ نبی پاک سرکار نے فرمایا سالبہ نو دی دولت نے ہلاک کر دیتا، دنیا نے ہلاک کر دیتا، مال لیا تے سونے دی بارگاہ دے اندر آ گیا، عرض کردہ سونیا آ جڑا تساں زکات میریاں بکریاں دی فرمائی سی میں لے کے آ گیا ہاں۔ میرے نبی نے فرمایا جنہیں اللہ تے اللہ دے رسول نو ناراض کیتا اللہ تے اللہ دے رسول نو اس نے مال دی کوئی ضرورت نہیں۔ اوہو سالبہ جنہ دے گھر دے اندر ایک چادر سی، اس ایک چادر دے نال دوویں جی نماز ادا کردے سن باری باری، انہوں بکریاں ملیاں تے آج اللہ تے اللہ دے رسول دے فرمان دا انہیں کوئی قدر نہ کیتا، کوئی قدر نہ کیتی اللہ دے رسول دے فرمان دی، تے منکر ہویا، بعد ندامت تے پریشانی آئی بھی، مال لے کے آیا بھی، لیکن سونے ناراض ہو گئے، فرمایا نا تو اللہ تے اللہ دے رسول نو ناراض کیتا ہے، ہن تیرے مال دی اللہ تے اللہ دے رسول نو کوئی پرواہ نہیں، کوئی ضرورت نہیں۔ اور ویسے بھی اسی اگر اپنے مال دا عشر یا زکات دئیے کہ او کیڑا اللہ رب العالمین مولا دی ذات نے خود استعمال کرنا ہے، کوئی رب دے ماد اللہ اے تنی بھی جسم ہے کہ جڑا انہیں ساڑا مال اپنے جسم دے ہوتے، اپنے تن دے ہوتے، اپنے جسم دے ہوتے استعمال کرنا ہے، نا
اللہ رب العالمین مولا تے جسم تو مکان تو انہاں چیزاں تو پاک ذات ہے تے مال تے نالے ساڈا غریباں مسکیناں دے اندر تقسیم ہوندا ہے تے رب راضی کیوں ہو جاندا ہے اس واسطے کہ غریب مسکین جدو کھا کے دعاواں دیندے نے تے اللہ رب العالمین مولا خوش ہو جاندا ہے۔ پھر نبی پاک سرکار دے دنیا تو جاون تو بعد اویو سال با اپنا مال پھر لے کے حضرت صدیق اکبر دی بارگاہ دے اندر آیا تو صدیق نے فرمایا نا جس دے مال نو اللہ تے اللہ دے رسول نے قبول نے کیتا صدیق کون ہو سکتا ہے ان دے مال نو قبول کرنا۔ پھر عمر دے دور دے اندر بھی آیا نا عمر نے قبول کیتا، عثمان غنی دے دور دے اندر مال لے کے آیا، عثمان غنی نے بھی قبول نہ فرمایا، فرمایا جن دے تے اللہ دے رسول ناراض ہو جاون میں عثمان ان دے مال نو کیویں پسند کر سکنا۔ تو دوستا دنیا و آخرت تباہ ہو گئی اس بندے دی، فرمایا ہلاک ہو گیا ہے بندہ جس بندے نے اللہ دے رسول نو ناراض کر دیتا۔ تے تو میں کیڑے باغ دی مولیاں پائی اسی دو نمازاں پڑھ کے آکھی لسانی بخشیجنا تے اور کنہ بخشیجنا ہے تے سارے کام اللہ دے رسول دے حکماں دے خلاف۔ دوستا اللہ رب العالمین مولا نے اگر تینوں میں دولت سرمایہ مال دیتا ہے تے حق بندا ہے اسی اس اللہ دے عطا کیتے مال دے اندروں اللہ دے رستے دے اندر بھی کچھ نہ کچھ حصہ صدقہ و خیرات کریے۔ ہاں جی اگر اسی اللہ رب العالمین مولا دے رستے دے اندر خرچ کران گے تے پھر اللہ رب العالمین مولا بہت زیادہ سانو اجر عطا فرما دے گا اور رب وحدہ لا شریک مولا سانو اجر عطا فرما دے گا۔ آخری حدیث مبارکہ مشکات شریف دے اندروں محبت و ذوق نال بولو سبحان اللہ۔ سونے پاک نبی پاک سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے فرمایا السخی قریب من اللہ قریب من الجنات قریب من الناس بعید من النار۔ واڑے تے میرے پاک نبی صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا، آمنہ دلال نے فرمایا وحدہ لا شریک مولا دے پاک نبی سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے فرمایا السخی قریب من اللہ، سخی اللہ رب العالمین مولا دے قریب ہو جاندہ ہے، من الجنات اللہ رب العالمین مولا دے بھی قریب ہو جاندہ ہے تے جنت دے بھی قریب ہو جاندہ ہے، اللہ رب العالمین مولا دے بھی قریب ہو جاندہ ہے، جنت دے بھی قریب ہو جاندہ ہے، قریب من الناس تے نیک لوکاں دے بھی قریب ہو جاندہ ہے، بعید من النار تے سخی بندہ جہنم تو دور ہو جاندہ ہے۔ اور اگے فرمایا سونے نے والبخیل بعید من اللہ بعید من الجنات بعید من اللہ سے قریب من النار، فرمایا جڑا کنجوس بندہ وے بخیل بندہ وے او اللہ تو بھی دور ہو جاندہ ہے، جنت تو بھی دور ہو جاندہ ہے تے نیک بندیاں تو بھی دور ہو جاندہ ہے تے جہنم دے قریب ہو جاندہ وے۔ فرمایا جڑا سخی ہوندا ہے او سخاوت کردہ اللہ دے رستے تے اپنا مال خرچ کردہ اللہ دے بھی قریب ہو جاندہ ہے، اللہ رب العالمین مولا دے بھی قریب ہو جاندہ ہے، اللہ رب العالمین مولا دے رسول دے بھی قریب ہو جاندہ ہے، اور فرمایا جنت دے بھی قریب ہو جاندہ ہے تے نیک لوکاں دے بھی قریب ہو جاندہ ہے اور جہنم تو دور ہو جاندہ ہے۔ اور فرمایا جڑا کنجوس بندہ ہوندہ ہے فرمایا وہ اللہ تو بھی دور ہو جاندہ ہے، جنت تو بھی دور ہو جاندہ ہے، نیک بندیاں تو بھی دور ہو جاندہ ہے تے جہنم دے قریب ہو جاندہ ہے۔ تو دوستو بزرگ فرماندے نے صدقہ خیرات ایک انج دی عبادت ہے کہ جڑی اللہ رب العالمین مولا جڑا بندہ اس نو ادا کردہ ہے، صدقہ خیرات اللہ دے رستے تے دیندہ ہے، نیکیاں کردہ ہے، اللہ رب العالمین مولا اس نو آسمانی زمینی بلاواں تو محفوظ فرما لیندہ ہے۔ تو اس واسطے سانو چاہیے ہے اللہ رب العالمین مولا دے رستے دے اندر اپنے چیز جتنی دئیے جیڑی دئیے صاف دئیے تے ستھری دئیے چنگی دئیے تاکہ اللہ رب العالمین مولا اس نو قبول فرماوے۔ اور اگلی گل یہ بھی ذہن وچ رکھیا جے رب وحدہ لا شریک مولا دے رستے دے اندر جیڑی چیز اساں دینی ہے نا ایک تے او چیز پاک ہونی چاہیے، ان اللہ طیب لا یقبل الا طیبا، اللہ پاک ہے پھر رب پاک چیز نو قبول کردہ ہے، اللہ پاک ہے
تے اللہ پاک چیز نو قبول کردا ہے۔ اگر بھائی سود دا کام کرن والا بندہ سال بعد آکھے میں ہن اللہ دے راہ تے آ کچھ ونڈدا پیاں تے اوندا کوئی نہیں اللہ دی بارگاہ دے اندر قبول ہونا جنی دیر تک سود نہیں چھڈے گا۔ اگر شراب ویچن والا نشہ ویچن والا بندہ یعنی انج دے کام جڑے نشے والے غیر شرعی کام نے او کام کرن والا چوری کرن والا ڈاکے مارن والا او بندہ سال بعد آ کے ہن میں اینے اللہ دے راہ تے لانا اللہ میرے قبول کرے گا تے کوئی نہیں قبول اون دے واسطے الٹا ببال نے اللہ دے نال مذاق کرن والی گل ہے۔ انہوں چاہیے پہلے انہاں کماں تو بچے، حرام تو بچے، حلال دا انتخاب کرے، سود تو بچے، جناب علی شراب ویچن تو بناون تو بچے، حفیم چرس ویچن تو بناون تو بچے، انہاں چیزاں تو چوری تو بچے، انہاں چیزاں تو بچ کے پھر ڈھیر اللہ دے رستے دے اندر خیرات کرن نالوں تھوڑا کر لوے اللہ رب العالمین مولا اس تھوڑے دا اجر ڈھیر عطا تے نال اگاں جنوں دینا ہے جویں میں پہلے عرض کیتی ہے جس نوں دینے نے او بھی بندے نوں ویکھو کیا وہ بندہ نمازی ہے پرہیزگار ہے نیک ہے۔ دو بندے نے ایک تانوں انہاں دے وچوں نمازی پرہیزگار نظر آندا ہے تے ایک تانوں انہاں دے وچوں بے نمازی ہے کوئی حلال حرام دی تمیز نہیں کردا تے تہاڈا حق بندا ہے تسی اپنا صدقہ خیرات اس بندے نوں دیو جڑا پرہیزگار تے نیک ہوے۔ اون دی وجہ سنو ایک تے او جدوں بھی عبادت کرے گا مثال دینا اگر تسی کسے نوں ایک رومال ہی دتا ہے کہ یار آ اسی اللہ رب العالمین مولا دے نام تے تینوں دتا اسا اپنے ابے دے یا اپنے بھائی دے سالے سوا واسطے آ تینوں رومال دینے ہاں جدوں او نیک بندے نوں تسی رومال دیو گے نا تے اگر او نیک محفل میلاد وچ جاوے گا مسجد دے اندر نماز پڑھے گا اپنے سر تے بننے گا نیک محفل دے اندر جاوے گا نیک کام کرے گا تے تواڈے کپڑے دے نال نیک کام جدوں کرے گا نا اللہ رب العالمین مولا جنہ اجر اونوں دیوے گا نال تانوں بھی عطا کر چھڑے گا۔ تے جے اگر تساں تہاڈا دتا ہویا کپڑا او جناب علی پکڑ کے تے اس تہاڈے کپڑے دے نال ایویں سمجھو بھئی اس بندے نوں دیو جہڑا تہاڈے کپڑے نوں پھڑدا ہوے موڈے تے سٹے تے شام نوں جا کے کسے دا تھبا بھوں دا کڈنا ہوے تے اوہیو کپڑا وچھا کے تے بھوں دی پانڈ اون تے بن تے لے کے آوے تے پھر دسو ہن تساں نوں کپڑا دتا ہے اون دے نال ہن تانوں بھی پتہ سی بھی یہ بندہ اے جائی ہے یا تے پتہ نہ ہوے تے گل علیحدہ پتہ ہے تانوں بھی یہ بندہ برا ہی ہے تے اسی اینوں دیندے پیاں تے ہن جدوں برے نے تہاڈے اس چیز دے نال برائی دی اگاں اشاعت کرنی ہے برا کام کرنا ہے پھر تسی اون دے نال برابر دے ملوث ہونے نہ آکھا جے بھی اسد اللہ دے نام تے دتا سی نہ ویکھو جتھے دیندے پے جے جس بندے نوں دیندے پے جے او تہاڈے دتے ہوئے مال نوں اللہ رب العالمین مولا دے رستے دے مطابق اس دے رستے دے اوتے ہی لاندا پیا ہے تے پھر تے تانوں اجر ملے گا ثواب ملے گا تے جے اگر انہیں غیر دینی کام دے اوتے غیر شرعی کام دے اوتے تہاڈے دتے ہوئے رزق نوں پیسے نوں خرچ کیتا تے تانوں پتہ بھی ہویا بھی انہیں کرنا بھی ہے پھر تسی اون دے نال برابر دے شریک ہوو گے گناہ دے اندر۔ اس واسطے کوشش کیتا کرو تے ایک تے بدیاں نہ بنایا کرو اے نہ کیا کرو بھئی اینوں دینے ہیں اے کام آون والا بندہ ہے اپنے چے بھی ایک مصیبت ہے نا کہ اسی کپڑے ہون یا کوئی چیز صدقہ خیرات یا عشر وغیرہ دینا ہوئے تے اسی آنے اینوں دیو یار کیوں او یار ویلے کویلے کام آندا ہے اینوں جلے صدیے ویلے کام آندا ہے تے اے بھائی اللہ دے نام تے دیون والی گل کونی نہیں پھر او تساں کام دے بدلے دیندے پے اے نہ کہ جی اونے اللہ دے نام تے دتا تے اوندا اجر ملے دا اوندا اجر نہیں ملنا او تو تساں کام دے بدلے پے دیندے جی اجر کیونکہ اب میں کہ حدیث پاک پڑھی ہے نا نبی پاک سرکار اللہ سنہ نبی پاک سرکار نے فرمایا اگر اللہ دے رستے تے انج خیرات کیتی جاوے کہ کسے تے احسان بھی نہ جتایا جاوے تے کسے نوں تکلیف بھی نہ دتی جاوے اون دا اجر اللہ رب العالمین مولا دیندا ہے۔ جے احسان جتایا جاوے تو بندہ آندا پھر فلانا یار ننگا پھردا سی تے میں آکھیا بھی چلو ننگا پھردا تے ابے دے کپڑے دینے جو انتے نوں دیواں چا اے احسان پہ جتانا ہے اے تیرا کوئی نہیں ہاں جی تے جے تو آکھے یا گولے جائے آ کے تو میرے آنکھیں نہیں لگنا سال بعد میں تینوں ابے دے کپڑے تینوں ہی دینا تے تینوں آکھا سی سنیا لئی جاویں تے اے بھی پاؤ اگلے نوں تکلیف دیون والی ہے ایندا بھی اجر کوئی نہیں ملنا اجر اوہی ملنا ہے جدوں محض اللہ دی رضا واسطے دتا جاوے اللہ رب العالمین مولا دی رضا واسطے دتا جاوے پھر اللہ رب العالمین مولا اجر عطا فرمائے گا۔ دعا ہے اللہ سونے دی بارگاہ دے اندر اللہ سونا عمل دی توفیق۔ ہاں ایک مسئلہ رہ گیا یعنی صدقہ فطر جناب دے نال گل کی صدقہ فطر او
ہر حال چ ادا کرو. میرے نبی نے فرمایا وہ تواڈے روزیاں دی زکات ہے. صدقہ فطر وہ تواڈے روزیاں دی زکات ہے. انہوں سانو چاہیے غریب مستحق نو دیو, ماڑے بندے نو, تاکہ وہ بھی ساڑیاں جویں میں تانوں دسیا نا یہ جتنے بھی مال خرچ کرن والیاں گلاں نے اللہ دے رستے دے اندر یہ ایویں ہی نہیں جویں غریباں تے مسکیناں نو اپنے نال لے کے ٹرن والی گل ہے کہ ساڈیاں خوشیاں دے اندر ساڈیاں غمیاں دے اندر وہ نال برابر دے شریک ہو جاون. انہاں دے کول مال دولت کوئی نہیں, اسی انہاں نو پیسہ سرمایہ دئیے تاکہ جویں اسی کپڑے سونے پانے ہاں ساڈے بچے کپڑے سونے پاندے نے ایویں غریباں تے مسکیناں دے بچے بھی عید تے اللہ رب العالمین مولا دی عبادت دے واسطے اس خوشی دے دن واسطے سونے کپڑے پا لون تاکہ جویں اسی خوشی نال عید کریے وہ بھی ایویں کر لون. اس واسطے صدقہ فطر جڑا ہے 2.25 شیر کنک دے دانے یا انہاں دی قیمت وہ غریب مسکین نو دیو. عید تو پہلے عید تو بعد بھی ادا ہو جاندے نے, اگر پہلے دینے زیادہ ثواب رکھتے ہیں, ادا بعد تے بھی ہو جاندے نے. مسئلہ گو ایویں ہے ہی کہ بعد تے بھی بندہ دے سکتا ہے, لیکن بہتر اے وے حسین آندے نے ویلے دی نماز تے ویلے دیاں ٹکراں, بہتر اے ہی ہے کہ جنوں دینے نے وہ غریب مسکین ساڈیاں عید دیاں خوشیاں دے اندر شامل ہو جائے. اس واسطے انہاں نوں ادا کرو. جیڑا کول طاقت نہیں فطر ادا کرن دی فطرانے دی, اگر تسی دیندے جے وہ بندہ اگے دے سکدا, وہ دے وہ بھی دے وہ بھی دے کیونکہ اندے واسطے صاحب نصاب ہونا ضروری نہیں. اندے واسطے صاحب نصاب ہونا ضروری نہیں, دے سکتا ہے جی وہ دے. اللہ تعالیٰ انہوں توفیق من دے وہ دے. اس واسطے مسئلہ یہ انہوں دیو تاکہ وہ تاڑیاں عید دیاں خوشیاں دے اندر تاڑے نال برابر شامل ہو جائے. غریب ہے جو ایک بندہ دے کہ تیرا صدقہ فطر میں دینا نہیں انہوں کوئی نہیں. اگر تسی کسی دی طرف ادا کر دے ادا ہو جائے. مسئلہ میں بھی ہے اگر جے کوئی عید تو پہلے بچہ جم گیا اندے یعنی اوندا ادا کرنا بھی واجب ہے. اگر کوئی عید تو پہلے فوت ہو گیا تو ہن اون دی طرف نام ہی دیو تو کوئی پوچھ نہیں. اگر عید تو پہلے کوئی انج دا مہمان آ گیا ہے کہ جن نے صدقہ فطر ادا نہیں کیتا وا تواڈے کول آ گیا ہے تے ہن تانوں معلوم ہے بھی انہیں صدقہ فطر نہیں ادا کیتا وا تے اوندا دینا بھی تواڈے تے لازمی. اگر جے او بندہ طاقت نہیں رکھدا اوندا بھی تسی ادا کرو. استاد جی کڑے مولوی لیندے نے فطر ادا ہاں سنو میں تانوں دسنا کتے کافی وکھنی اینا نہیں چکا. ساڈے لوگاں دے وچ ایک سوچ ہے, ایک ذہن اساں بنا لیا کہ مولوی او ہونا چاہیے جڑا کنگلا ہوئے. یہ ساری سوچ ہے کہ مولوی او ہونا چاہیے جن دے کول کھاون دی کوئی شے نہ ہوئے. بھائی کیوں او یار اسی جمعرات دی روٹی بھی انہوں دینی ہوندی ہے, اسی کو میٹھا پھکا ہوتے وہ بھی انہوں دینا ہوندا ہے, اسی کپڑے کپڑے بھی انہوں دینا, آخر من ہاڑی سامنے دینی ہوندی ہے. تے جے اگلا بندہ کوئی تھوڑا جا واہ واہ ہوئے تے اسی آنا رہن دیو انہوں کی دے تے کرنے نے. میں آدھی گل ہی پہ کرنا, میں تمہیں ایک گل مثال دی دیندا پیا. میں تے نہ کبھی کرے مولوی آندا بھی آدھی گل پہ میں ایک مثال دے تے گل پہ کرنا. اسی آنے حالانکہ امام دا معنی ہے سردار. کی معنی ہے؟ امام دا معنی ہے سردار. جنوں اساں مصلی تے ٹھلیا ہے نا ساڈا حق بندا ہے کہ اسی انہوں اینا دئیے کہ اون دے ذہن دے اندر فکر معاش نہ رہ جاوے. وہ مصلی تے کھلا اے نہ آکھے بھی میں انہاں دا ہاں تا مقتدی تے میری بیوی بھکھی ہے بچے بھکھے نے تے میں ہن انہاں دا کی بنے دا. انج دا بندہ اگر جے انج دے بندے نو امام بنائیے نا اسی سوچے ہوئے بھی بھکھے ننگے نو بنائیے تے پھر سانو یہ نہیں آکھنا چاہیے پیچھے امام دے اللہ اکبر, مڑ سانو آکھنا چاہیے پیچھے کنگال دے اللہ اکبر. اگر اس انہوں سردار بنایا ہے انہوں امام بنایا ہے تے پھر سانو ان دے اخراجات ان دے خرچاں دا اتے بھی نظر ثانی کرنی چاہیے. اگر مثال دے طور تے مولوی صاحب اس حالت چاہے نے تاں امامہ نے اجازت دیتی ہے کہ تسی انہاں نو دے سکدے جے, اگر وہ لے لون انہاں نو دے سکدے جے وہ انہاں نو لگ بھی جاندا ہے. لیکن کوشش کیتی کرو کہ مولویاں نو انہاں چیزاں تو بری کیتا کرو, انہاں چیزاں تو بری کیتا کرو جڑے انہاں دے حق نے انہاں نو وہ دتے کرو. اگر مولوی دا حق انہوں پورا دیتا جاوے نا انہوں انہاں چیزاں دی پھر ہیلا کرن دی ضرورت نہیں رہ جاتی. اسی آنے سال بعد یار مولوی نے شاید دیوی دی کدے نہیں چلو فطرانہ ہی دئیے چا تے عید تے مولوی دی 500 روپیہ یار خدمت انہوں کریے چا سال بعد شاید کدے نہیں دیتی وہ پائی اسی تا لگیا لانا بھی گواہ بنے. اس واسطے کوشش کیتا کرو کہ مولوی وہ ہونا چاہیے جن دی اپنی مالی حالت بہتر ہوگی.
تاکہ وہ مسلے تے کھلا ہوے اگر انہوں نہ کوئی شے دیتی جاوے نا اندر ذہن وچ یہ نہ آوے بھئی آ فلانا یار یہ مینوں شے کون دیندا ہے مسیح تے نماز پڑھن میرے مگر آ گیا ہن اندر دل وچ اون دے بارے بغض نہ آوے کہ وہ امام ہوئے ساریاں دے واسطے وہ صاحب عزت ہوئے تے ساریاں نوں محبت دے پیار دی نگاہ نال تاکدا ہوئے تے اون دا حق جڑا ہے اون دا بندا ہے جڑا اونوں دینا چاہیے ہاں جی اون دا حق جڑا بندا ہے اونوں دینا چاہیے ہے نہ کہ یہ نہ سوچ رکھنی چاہیے ہوئے بھی جڑے مولوی دی جیب وچ نے یہ بھی ساڈے ہو جان آخر امام ہے ساڈا انہوں اسا کہ پیچھے امام دے امام دا معنی ہوندا ہے سردار تے جے اساں انہوں رکھنا ہے کمی بنا کے نہیں گل سمجھے نوکر چاکر بنا تے حکے بکھاون والا بنا کے رکھنا ہے تے پھر انہوں نہ رکھ بھائی جے انہوں کمی بنا تے رکھنا ہے انہوں سردار بنا کے رکھنا ہے پیچھے اس امام دے جدو کہنا ہے تو انہوں آکھنا ہے پیچھے سردار دے پھر اون دیاں جڑیاں جائز ضرورتاں نے وہ بھی تینوں پوریاں کرنیاں پینیاں نے اور اون دے جڑے شرعی اعتبار دے نال صحیح گلاں نے انہاں دے اوتے بھی تیرے واسطے چلنا ضروری ہے کیونکہ سردار جو ہے امام جو ہے اون دے پیچھے چلنا ہے یہ بھی تیرے اوتے ضروری ہے تو اس واسطے چیز نوں اگر دتا جاوے تے ادا ہو جاندا ہے اگر کوئی لے لوے تے بہت گناہ والی گل کوئی نہیں ادا تہاڈا ہو جاوے گا لیکن میں پھر بھی آکھاں گا کہ امام مسجد دے جڑے اون دے حق بنتے نے وہ اونوں دیو تاکہ نہ وہ مسجد دے پیسے کھاوے مولوی کئی مسجد دے پیسے کھاندے ہیں وہ بھی کیوں کھاندے نے کس وجہ تو کھاندے نے وہ بھی عوام دے مجبور کیتے ہوئے کھاندے نے میں کئی جگہ تے مسئلہ بھی ویسے شرعی طور تے ہے اس طریقے کہ اگر امام دی تنخواہ پوری نہ کیتی جاوے امامہ اجازت دیتی امام آکھدے نے کہ اگر امام دی تنخواہ پوری نہ کیتی جاوے تے امام جڑا مسجد دے پیسے چندے والے ہوندے نے انہاں دے وچوں اپنی تنخواہ رکھ سکدا ہے لے سکدا ہے گو اے شرعی مسئلہ اس طرح ہے لیکن وہ بھی ایویں ہے کہ جڑے پنڈ والے بندے نے وہ بھی پھر انہوں دے میں نہیں مولوی تے سٹ دیواں تے مولوی سارے ہی کھا پی جاوے پھر بھی نہیں لیکن یہ نوبت آمن ہی نہ دیو نا مولوی نو پہلو آکو میاں گل سن میری تانوں شک ہے نا مولوی تے بھی گلے دے نیڑے رہندا ہے انہوں آمیاں گلے تو پیچھے رہ تو ساڈے کول من ہاڑی یا من سامنے جڑے تیرے نال مطالبہ ہو گیا 500,000 ہیتا ہو گیا تو اے لئی رکھ تو گلے دے نیڑے نہ تو پیچھے رہ تیرا حق اسی پورا کرنا ہے تے مسجد تے نیڑے تو نہ جا تے جے آپا آکھنا نا مولوی صاحب تیرا آدھا کاروبار ہی بڑا ہے تو رہن دے تے جے مولوی مڑ کھا لوے تے مڑ اون دے نہ گناہ پاؤ او تواڈے سر پینا نے ہاں جی مولوی نو نرا اس گل تے بھی نہ رکھو بھی اللہ ہن تو اللہ دین ویچن لگ پیا او بھائی مولوی دیاں بھی ضروریات نے مولوی دیاں بھی ضروریات نے یہ نہ آکھو بھی یہ تو دین ویچن لا پیا او بھائی جے اونے دین تو آ جا کے مسلے تے تو مسلمان نہیں ہے میں دیکھاں بھئی تو کنے کنے بغیر مثال دے طور دے دنیا دے مال تو امامت کرا سکنا تو 2 ٹائم دی اذان نہیں پڑھ سکنا بغیر لالچ تو میں دعوے نال آکھ سکنا نمازی بندہ ہوئے نا نمازی بندہ وہ بھی آندا مولوی صاحب اذان تساں ہی پڑھنی ہے بھائی میں ٹائم دے ٹائم میں تو جماعت دے ٹائم ہی آمنا میرا کاروبار ہے میرا تے مولوی نے تانوں وقت دینا ہوندا ہے اون دے جڑے حق نے انہوں پورے کیتے کرو انہوں نیرے صدقہ خیرات تے صدقہ فطر تے نہ رکھو اس واسطے کوشش کی ہوگا مولوی رجیا ہوا ہاں جی تے مولوی لگے فطرانے جی میں یہ عرض کردا پیا بھی لگ موڑ بھی جاوے تہاڈا فطرانہ ادا موڑ بھی ہو جاوے گا جے اگر تسی اونوں دیو گے نا رجیا وائی ہے تہاڈا ادا ہو جاوے گا لیکن اون دے واسطے اے کرنا جائز نہیں تانوں اجر مل جاوے گا لیکن بزرگ فرماندے نے سیانے آکھدے نے بھی دیو اونوں جڑا منگے نا کوشش کرو بھئی دیو اونوں جڑا منگے نا جڑا منگے اوندے تو گریز کرو تے کوشش ہی کرو بھئی اس جگہ تے دیو جتھے لگدا ہے مولوی اگر منگے تے انہوں آکھو نہ میاں تیرے جڑے مطالبے سن اساں پورے کیتے وے نے ہن جتھے ساڈا دل کردا اسی دینے تے اگر تہاڈا دل مطمئن ہو جاوے تے تسی دے دیو تے پھر وہ رکھ لوے اگر دل مطمئن ہو جاوے تے دے دیو پھر وہ رکھ لوے تہاڈے بھی ادا ہو جاون دے تے او بھی اون دے بھی رکھنا جائز بن جاوے گا اس واسطے کوشش کیتا کرو دعا اللہ سونے دی بارگاہ